انجم سرفراز صاحب، نہایت معذرت، اسی دو دن تہاڈے نال رہے ہاں، لیکن تیسرے دن اسی واپس آ گئے ہاں۔ اک مجبوری بنی ہے کہ اک اسی کنک کڈھاؤنی ہے۔ ایہہ دیکھ لو۔ السلام علیکم، میں عاطف فہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف فہیر ولاگ۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، کمنٹ کر لین، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہے۔ انجم سرفراز صاحب، نہایت معذرت، اسی دو دن تہاڈے نال رہے ہاں، لیکن تیسرے دن اسی واپس آ گئے ہاں۔ اک مجبوری بنی ہے کہ اک اسی کنک کڈھاؤنی ہے۔ ایہہ دیکھو۔ کنک پہلے سموگ آئی، دھند آئی، کوہیڑ آئی، جس وجہ دے نال تھوڑی لیٹ ہوندی پئی، وتری نہ آندی پئی، لیکن دو تن دن توں دھپ ایسی نکلدی پئی، ماشاءاللہ، اللہ پاک دے فضل و کرم دے نال، تے اسی وتری ہن سک جانی ہے۔ مینوں آنا پے گیا، نہیں تے بہت دل آ، بہت دل آ۔ یقین منو کہ میں تیار ہویا، دوسرا مینوں فون آ گیا، فیر مینوں آنا پے گیا۔ تے میں ہنے پہنچا سرگودھا ساہیوال اپنے اتھے ڈیرے تے، اپنی سلطنت تے۔ تے اج تہانوں ضرور مس کرساں، ضرور مس، ہمیشہ ہی مس کرساں۔ انشاءاللہ تے ملاقات دوبارہ فیر کرساں تہاڈے نال۔ تے بہت نہایت ہی معذرت کہ اسی تہانوں مکمل، مطلب کہ اج تیسرے دن ٹائم نہیں دے سکے، لیکن اسی دو دن صبح 11 بلکہ 10:30 بجے پہنچ جاندے سی اور رات نوں 8، 8:30، 9 بجے آندے سی۔ لاسٹ رات نوں اسی تہانوں مل کے آئے ہاں۔ تے ایہہ کچھ کتیاں والے دوست بیلی۔ جناب ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب خیریت ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ ایہہ ملک سلیم صاحب نیں تے نال ملک علی، ملک کاش وی آ گیا۔ ایہہ ماشاءاللہ پالتو انہاں بڑا خوبصورت جیہا کتا رکھیا، پیارا جیہا۔ پالتو نہیں رکھی۔ پالتو نہیں۔ لا کے بنا۔ پالتو نہیں، پلتو۔ ہاں، ہاں، پالتو۔ پالتو مطلب رکھن والا، رکھواں جس نوں آہدے نیں۔ کنک دی بجائی ہو رہی ہے، اسی لا رہے ہاں، ساڈے کول اک بندہ مہمان ہی آ رہیا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ خیر مہر؟ کیا حال ہے؟ ٹریکٹر بڑی اوکھی چڑھائی چڑھ رہیا ہے، تیری خیر۔ موگا کراس کردا پیا۔ آ گیا، آ گیا، آ گیا، آ گیا۔ خیر ہے، کوئی گل نہیں، پہنچ آیا۔ میں تے سمجھیا کہ پھس ہی نہ جائے۔ کتھوں کھادے نیں؟ چھوہر اک لے آیا، پتہ نہیں کون ہے۔ کتھوں؟ کتھوں دا، ہاں، دسے گا۔ بھائی اقبال نوں پتہ کون ہے۔ اچھا۔ تے وت ہور کھا لے، میں تاں ترے بندے دی روٹی لے آیا۔ بس ہن۔ تھوڑا لیٹ ہو گیا۔ کوئی مسئلہ نہیں۔ اچھا، چلو بس چاہ تے پیو۔ کنک ساڈی گڈی رہی ہے جی، تے میں بیٹھا واں۔ تے سپیشل کانفرنس چھوڑ کے آ کے میں کنک گڈوا رہیا ہاں۔ میں فون کر دتا کہ نا بیج ہی نا، اک بنے اک بیج سٹو۔ تے ماموں ہور نال، چاچو ہور ہن۔ تے میں تقریباً پہنچا 2 بجے۔ اس وجہ توں نا۔ تے ایہہ وی ضروری ہوندا، لیکن کانفرنس دا بڑا بہت اچھا لگا لوگاں نال مل کے۔ جتنے وی لوگ آئے ہوئے ساڈے چڑھدے پنجاب توں، لہندے پنجاب توں، ساڈے سارے لوگ آئے ہوئے سن۔ تے اسی بڑا اچھا فیل کیتا، بہت۔ اج اک مطلب اپنائیت جیہڑی ہوندی نا، دلوں خوشی ہوئی اتھے جا کے۔ تے بھائی ضیاء ہور ساڈی کنک گڈیندے پئے نیں۔ تے ٹریکٹر ڈرائیور صاحب ساڈے نیں، دیکھ سکدے ہو۔ آ بھائی کھاد لے کے جا رہیا۔ وت آ گیا موسم کنکاں دا، وت عاشق دوڑو۔ تو دوستو، اسی کنک کڈھواندے پئے آں۔ ہن بس صرف ساڈے نا بنے رہ گئے، بنے کڈھاونے۔ بنے ہوندے نیں کہ مطلب جیہڑے کیارے نہیں کرنے ہوندے او، باقی اسی کنک کڈھوا لئی اے۔ اک ساڈے کول نا جیہڑے بنے کڈھن والی مشین ہوندی، ساڈے کول تاں ڈچکر کہندے نیں، تہاڈے کول کہنا تسی وی دس دیوے۔ او کوئی نہ، او ہن جا کے بڑی مشکل ڈھونڈ کے لے آندی۔ اگر ملی تے اوہدیاں پناں نہ پوندیاں، جو وی۔ تے ہن تہانوں دیکھیا نا ٹریکٹر ساڈا بنے گھتیندا پیا، تھوڑا دور ہے، چیک نظر آ جانا۔ آ دیکھو، واہ، ٹریکٹر ساڈا بنے گھتیندا پیا۔ تے اسی ہن آپے اس کنک کول کھلوتے آں، اے گڈی پئی ہے کنک۔ تے سعد میرے نال ایز یوژول روزانہ دی طرح۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ تے کنک دی بجائی الحمدللہ، الحمدللہ ساڈی تقریباً 8، 4، 3، 7، 7 تے 1.5، 8.5 کلے اسی بیجی لین، بجائی ہو گئی ہے۔ باقی ساڈے تقریباً 3 کلے رہ گئے، مطلب کہ 11 کلے ساڈے، 11.5 کلے بنن کنک دے، 3 کلے ساڈے بجائی دے رہ گئے۔ تے او انشاءاللہ 2-4 دن وچ او وی گڈ سکنے۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ سب خیریت ہے؟ خیریت۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑی پینٹ شرٹ ماری گئی۔ ہاں۔ آج تو یار پنجابی تو ممی ڈیڈی بنیا کھڑا ہے۔ چلو۔ وس، وس وے ڈھولا توں اکھیاں دے کول کول، ہاں۔ ساڈا نکا ویر۔ اے جی ساڈا ہن ڈچکر نال بنا گھتیندا پیا ٹریکٹر، ذرا دیکھو۔ ہاں جی، بنے شنے گھتیندا پیا نے۔ تے دیکھو ذرا تسی۔ اچھا دوستو، میں ہن کنک شنک کڈھوا کے واپس آ گیا واں۔ تے کنک کافی ساری اسی گڈ لئی، اج 8 کلے گڈے نے۔ تے اج میں سپیشلی آیا واں اتھوں لاہوروں کانفرنس چھوڑ کے۔ سوری انجم سرویا، سوری ناصر ڈھلوں صاحب، زیبی ہنجراج صاحب، مینوں دعوت دتی ہے سروئے صاحب نے، تے انہاں دا بہت شکریہ، بہت اسی انہاں دا دلوں شکریہ ادا کرنا۔ اللہ پاک انہاں نوں خوش رکھے، زندگی دیوے، صحت دیوے، بچیاں نوں خوش رکھے۔ تے ساڈا ایہہ کم کاج وی ضروری نے۔ پنجاب the culture اسی تہانوں پتہ کہ ایویں ہی اٹھانا ہے۔ تے سب دی زندگی ہووے۔ بہت شکریہ۔ جیہڑے مہمان آئے نے ساڈے انڈیا توں، انہاں دا وی بہت بہت شکریہ کہ او تشریف لائے نے۔ تے انشاءاللہ نیکسٹ ٹائم ضرور اتھے اپڑاں گے، ضرور پہنچاں گے اتھے۔ تے ہن اسی چاہنے آں تہاڈے توں اجازت، ملنا اگلے ولاگ وچ، اس وقت تک اللہ حافظ۔